او وچ جنتاں دے عجب نظارے ہون لگے اتے رحمتاں دے چل دے فوارے ہون لگے بھنی ہوئی مچھلی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی جوانی ہوئے گی اور ذائقے مچھلی دے لذیذ کرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے پر یہ منظر کنا واسطے ہونا ہے جڑے پہلے دو گروہ جنت اندر جانے نے انہاں دی یہ منظر ہے اگے کی ہوئے گا فرمایا داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داؤد دی آواز ہوئے گی 33 سالاں دے جوان ہوتے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے اور منظر کی ہے اور کنا سونا موسم بہار ہوئے گا وچ جنتاں دے رب دا دیدار ہوئے گا اے جنت حاصل کر لے میرے ویرام اس طرح سرداری والی جنت نوابی والی جنت اور جنت رب کو لینی ہے تے انج دی جنت لینا او کلنا سونا موسم بہار ہوئے گا وچ جنتاں دے رب دا دیدار ہوئے گا ویندے مومنوں تے اللہ نو سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے لگے اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے اللہ